کہانی دا سرنامہ اے بھکھا۔ نال دے گھر والے ویہڑے وچ روٹی بناندی زنانی دے ہتھاں دی آواز نے میری بھکھ نوں دوگنا کر چھڈیا تے مینوں اپنی گھر والی تے ہور وی غصہ آن لگا۔ ہر چوتھے دن پیکیاں توں اداس ہو جاندی اے۔ سویرے اٹھدی آکھن لگی، میں اپنی ماں کول جانا اے۔ میں پہلے وانگ اوہنوں پیکے جان دی اجازت دے دتی تے دفتر جان لگیاں سٹاپ تے بس اپر وی بٹھا آیا۔ جاندیاں ہویاں اوہ بہت اداس تے بہت چپ چپ سی۔ سویرے ناشتہ وی ٹھیک طریقے نال نہیں سو کیتا۔ ناشتے دے خیال نال فیر میرے ڈھڈ وچ بھکھ نے اُسل وٹے لینا شروع کر دتے۔ روٹی بناندیاں ہویاں زنانی دے ہتھاں دی آواز بہت سہانی جاپن لگی۔ میں اپنے تصور وچ گورے گورے ہتھاں دے وچ گول روٹی نکی توں وڈی ہوندیاں ویکھن لگا۔ میرے خیال وچ روٹی نکی توں وڈی ہوندی جاندی تے توے تے پے کے سڑدی جا رہی سی۔ ایس ویلے جے شائستہ میری بیوی گھر ہوندی تے اوہنے اپنے گورے گورے ہتھاں نال بڑیاں سوہنیاں روٹیاں پکا کے میرے کول لیانیاں سن تے فیر میرے کول بٹھا کے کھوانیاں وی سن۔ تے روٹی کھاندے کھاندے میں کنی وار اوہدے مڑکے نال بھجا جسم ویکھنا سی تے اوہنوں پیار نال اپنے نال رل کے کھان دی دعوت دینی سی۔ اوہنے بہت خوش ہو جانا سی۔ بعدوں میں اپنے رومال نال اوہدے گورے چٹے مکھڑے توں مڑکا وی صاف کرنا سی تے اوہنے اپنیاں سندر اکھاں کئی وار اتے تھلے کرنیاں سن۔ جیہڑی زنانی دے ہتھاں دی آواز روٹی بناندیاں آ رہی اے، اوہ وی میری بیوی دی سہیلی اے۔ ساڈی گوانڈھن اے، رج کے سچجی اے تے ہر اک نال بڑے اخلاق نال پیش آندی اے۔ میں اک دو وار اپنی بیوی نال اوہنوں گلاں کردیاں سنیا سی تے اک دن اوہنے تے اوہدے خاوند نے ساڈی دعوت وی کیتی، جیہڑی اساں قبول کر لئی۔ اوہنوں کتاباں پڑھن دا بہت شوق اے۔ اوہنے مینوں کئی انگریزی دے ناولاں دی کہانی بڑے تھوڑے جیہے لفظاں وچ سنائی تے اوہدی عقل دی داد دین توں بغیر میں رہ نہ سکیا۔ اوہدا ناں فرح سی۔ فرح دے خیال نے میری بھکھ وچ کافی حد تک وادھا کر دتا تے مینوں اپنی بیوی دی یاد آئی۔ اوہ پیکے گھر اپڑ گئی ہونی اے۔ کدھرے واقعی اوہدی ماں بہت زیادہ بیمار نہ ہووے۔ لوک آکھدے نیں خواب سچے وی ہوندے نیں۔ میرا جی کیتا اپنی بیوی نوں فون کراں، اوہنوں آکھاں، ویکھ میں ہالے تیکر بھکھا بیٹھا ہویاں۔ تینوں تے پتہ اے، ڈاکٹر نے مینوں بازاری کھانے توں روکیا اے کہ اوہناں وچ مرچ مصالحہ بہت زیادہ پایا گیا ہوندا اے۔ اکھاں اگے اک دم ہنیرا چھا گیا۔ شاید بھکھ ودھ گئی۔ میں اٹھ کے اک گلاس ٹھنڈے پانی دا پیتا۔ گوانڈھ توں روٹیاں پکان دی آواز اجے وی آ رہی سی۔ فیر اک دم اک بچہ رویا۔ روٹی پکان تے بچے دی رون دی آواز نال اک مرداویں آواز گونجی، تینوں پتہ اے میں رات دی ڈیوٹی تے جانا اے۔ ایہنوں ٹونی نوں سنبھال، میں کپڑے بدل لواں۔ نال والے گھراں وچوں روٹی پکان دی آواز آنا بند ہو گئی۔ بچے نوں چپ کران لئی زنانی دی نویں جیہی آواز وچ گاون دی آواز آن لگی۔ بہت سریلی آواز معلوم ہوندی سی۔ فرح گانا وی بہت چنگا گاندی، میں سوچیا۔ کجھ دیر بعد فیر اک دم مرد دی آواز گونجی، ہالے تیکر روٹی نہیں لیا کے رکھی؟ جلدی کر۔ روٹی دے ذکر نے میرے بھکھ نوں دوبارہ زندہ کر دتا۔ منجی تے لیٹ گیا تے سوچیا، تھوڑی دیر بعدوں چاہ ای بنا کے پی لواں گا۔ سویر دے پئے ہوئے ڈبل روٹی دے سلائس نال کھا کے گزارا کر لواں گا۔ بچے دے رون دی آواز آئی تے مینوں یاد آیا، اج توں 2 سال پہلاں ایہناں دا ویاہ ہویا سی تے اک بچہ وی ہو گیا۔ ساڈے ویاہ نوں 3 سال ہو گئے نیں، پر جو رب دی مرضی۔ شائستہ آکھدی اے، رب دی مرضی اگے کسے دا وس نہیں چلدا۔ میں کم تے جا رہیاں، بوہا ڈھو لے فرح، رعب نال فرح دا بندہ آکھدا اے۔ فیر زور دی بوہا ٹکن دی آواز آندی اے۔ شام دا ہنیرا ودھدا جا رہیا سی۔ بچہ اک دم چیکیا، فیر خورے ماں نے بچہ چک لیا۔ بچہ اک دم چپ کر گیا۔ مینوں لگیا، بچے نوں بھکھ لگی ہونی اے تے ماں نے اوہدے منہ وچ فیڈر پا دتا ہونا۔ میں ویہڑے وچ واہنی منجی اتے لیٹیا خلا وچ گھور رہیا ساں۔ نویں جیہی سوہنی آواز گاون دی آئی تے میرا خلا وچ گھورنا بند ہو گیا۔ فرح دے ویہڑے وچوں آواز آ رہی سی۔ اوہ ہولے ہولے کوئی گیت گا رہی سی۔ بندہ کلھا ہووے تاں من پرچان لئی وی گاؤن لگ پیندا اے۔ روٹی بنان دی آواز آئی۔ اوہ دوبارہ روٹی بنان لگ پئی۔ شاید اوہنے اپنے واسطے پہلاں روٹی نہیں پکائی۔ میرے سامنے اوہدے ہتھ آ گئے۔ کنے سوہنے ہتھ نیں، گورے چٹے تے سڈول۔ اوہدے ہتھوں پکن والی روٹی، واہ واہ، میرے مونہوں نکل گیا۔ میں اپنے بلھاں اتے زبان پھیری۔ مینوں انج لگیا جیویں میں ہنے اپنے حلق چوں روٹی دی سوادلی برکی لنگھائی ہووے۔ روٹی بنان دی آواز کجھ دیر آندی رہی۔ خورے اوہنے دو کہ تن روٹیاں ہور پکائیاں سن۔ بچہ سوں گیا سی، کیوں جے اوہدے رون دی آواز فیر نہیں آئی۔ ویہڑے وچ ہنیرا ودھدا جا رہیا سی۔ میں سوچیا، اٹھ کے چاہ بنا ای لواں۔ میں ہالے چاہ بنان لئی اٹھیا ای ساں کہ باہرلا بوہا کھڑکیا۔ میں آرام نال جا کے بوہا کھولیا۔ سامنے گوانڈھن فرح کھلوتی۔ اوہنے میریاں اکھاں وچ اکھاں پا کے رومال نال کجی ہوئی اک چھابی میرے ول ودھاندیاں آکھیا، مینوں شائستہ آکھ گئی سی، تہاڈے لئی شامی روٹی پکا دیواں۔ اوہدیاں اکھاں ہیٹھ پئے حلقے وچ مڑکے دے قطرے موتیاں وانگ چمک رہے سن۔ بوہے دے اک پاسے میں گونگا بنیا کھلوتا اوہنوں ویکھ رہیا ساں۔ ایہہ روٹیاں تہاڈے لئی نیں۔ اوہ بوہا پار کر کے شائستہ وانگ منجی تے جا بیٹھی۔ میں بوہے توں اگے آ کے روٹیاں پھڑن اوہدے کول آیا۔ اوہ نما جیہا ہسی، بھرواں ماہنے بھریا ہاسا۔ مڑکے نال اوہدے جسم وچوں آون والی ہلکی جیہی مہک مینوں بہت کجھ سوچن تے مجبور کر رہی سی تے اوس ویلے مینوں بھکھ وی بہت لگی سی۔ ایہہ سی میری کہانی، کہانیاں دی کتاب توں کہانی تے میں وچوں اک کہانی۔ آس کرنا واں تہانوں ایہہ کہانی پسند آئی۔